میرے نبی دے بعدے کوئی نبی نہیں آنا میرے نبی دے بعدے کوئی نبی نہیں آنا میرے نبی دے بعدے کوئی نبی نہیں آنا میرے نبی دے بعدے بعدے کوئی نبی نہیں آنا میرے نبی دے بعدے کوئی نبی نہیں آنا میرے نبی دے بعدے کوئی نبی نہیں آنا تاج نبوت آخری تاج نبوت آخری میرے آقا ہے سجانا تاج نبوت آخری میرے آقا ہے سجانا میرے نبی دے بعدے کوئی نبی نہیں آنا میرے نبی دے بعدے کوئی نبی نہیں آنا تورات انجیل دسیا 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 ایو زبورے تورات انجیل دسیا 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 ایو زبورے دنیا تے شانہ والے آمنجنا جد حضورے محبوب کل محمد ختم رسول محمد محبوب کل محمد ختم رسول محمد صلی اللہ جہاتے صلی اللہ جہاتے قرآن چھا جانا میرے نبی دے بعدے کوئی نبی نہیں آنا اللہ میرے نبی دا رتبہ کتاب بلندے اللہ میرے نبی دا رتبہ کتاب بلندے وعدہ میرے آقا تے دروازہ ہو یا بندے دسدا پیا قرآن آقا میرے دشان دسدا پیا قرآن آقا میرے دشان بس آپ دی رسالت دا بس آپ دی رسالت دا ڈنکا ہے بجدارانا تاجدار ختم نبوت کوئی نبی نہیں آنا میرے نبی دے بعدے کوئی نبی نہیں آنا معراج والی رات آیا رب دا پیغام معراج والی رات آیا رب دا پیغام اقصا دے وچ نبیاں دا تساں بننا اج امام خیر الورا نو لے کے آ مصطفیٰ نو لے کے خیر الورا نو لے کے آ مصطفیٰ نو لے کے جبریل تلیاں چم چم کے جبریل تلیاں چم چم کے محبوب نو